بسم اللہ الرحمن الرحیم وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدین۔ مختصر حمد و صلاۃ تو بعد ماضی قریب اندر تو صاحباب نے عید دیاں خوشیاں گزار چکے ہو۔ عید دیاں خوشیاں نو دوبالا کرن واسطے بہت سارے ایسے دوست احباب بھی ہون گے کہ جنہاں نے مختلف علاقیاں دی سیر کیتی اور مختلف علاقیاں نو انجوائے کیتا۔ کوئی ناران گیا، کوئی کاغان گیا، کوئی مری گیا، کوئی سکردو گیا تے کوئی کھیوڑا دی کام دیکھن واسطے چلا گیا۔ ہر بندے نے اپنے اپنے حساب نال سیر کیتی، اپنے اپنے حساب نال موسم انجوائے کیتا۔ تو میرا دل ہے کہ اج میں بھی تانوں ایک سیر کرواواں۔ کادی مری دی یا ناران کاغان دی یا کھیوڑا دی کان دی، بلکہ میرا دل ہے کہ ایتے دنیا دیاں سیران نے میں تو انو اج اللہ سبحانہ وتعالی دی جنت دی سیر کرواواں۔ قرآن پاک دا مطالعہ کرو، احادیث مصطفیٰ دا مطالعہ کرو تو جنت دا منظر، جنت دا نقشہ بڑا ہی باکمال اور خوبصورت ہے۔ جنت جیڑا ہے اے عربی دا جملہ ہے، عربی دا لفظ ہے۔ ادا معنی ہے باغ یا ہریالی والی جگہ۔ اصطلاحی معنی ہے کہ اللہ پاک اور اللہ پاک دے رسول دی گل منن والے نو ایسی جگہ بطور جزا عطا کیتی جائے گی۔ لفظ جنت یا جنت قرآن پاک اندر 62 مرتبہ اللہ پاک نے ذکر فرمائے، اپنے قرآن پاک اندر تذکرہ فرمائے۔ جنت دا تذکرہ، جنت دی سیر بیان کرن تو پہلا ایک بات ذہن نشین فرما لو، جنت نہ میں ویکھیے تے نہ تسی ویکھیے،
اور امید ہے کہ اللہ پاک انشاءاللہ مرن تو بعد جنت لازمی انشاءاللہ دکھان گے، اُدھے وچ رہنا بھی نصیب فرمان گے۔ ویکھی نہیں مگر جنت تے ایمان بالغیب ہونا ضروری ہے کہ جنت موجود ہے۔ جو قرآن نے کہہ دیتا ہے حق سچ ہے، جو سونے مصطفیٰ نے کہہ دیتا ہے حق سچ ہے۔ دنیا بدل سکتی ہے، نہ قرآن بدلیا جا سکتا ہے، نہ سونے مصطفیٰ دا فرمان بدلیا جا سکتا ہے۔ آج کل کچھ لوگ نا ایمان بالغیب ضروری ہے، سوشل میڈیا تے مختلف قسم دے اعتراضات۔ سب تو پہلا ایک بی بی کہہ دیئے کہ جنت جیڑی ہے سنیا ایدے اندر مردانوں تے بیویاں ملن گیاں، حوراں ملن گیاں، تے سانوں کی ملے گا؟ میں کہنا چاہنا کہ بی بی قرآن پڑھ، لہم فیہا ما یشاؤون، یا اللہ پاک نے دوسرے مقام تے فرمایا لہم فیہا ما یشتہون، جنت اندر جو چاہیے اللہ پاک او ہی انسان نو عطا فرما دے گا۔ ایک اور بی بی دا سوال، ایسے سوال نے، ایسیاں گلاں نے، ایک کم عقلی ہے، چھوٹی عقل، دنیا دی ہر گل تے انہاں دے ذہن چے دماغ چے آندی ہے، مگر نہیں ہوندا تے قرآن نہیں ہوندا یا حدیث مصطفیٰ نہیں ہوندی۔ دوسری بی بی آندی کہ جنت چے مردانوں 72 بیویاں، بریک لباس اور دائیں بائیں مرد دی خدمت کرن گیاں، اے عیاشی نہیں تو اور کیا ہے؟ میں کہنا چاہنا کہ بی بی عیاشی تے تاں ہوئے جے اے بیبیاں عورتاں کسے دیاں ہوں، اے مرد دیاں بیویاں ہونیاں نے باقاعدہ جنت اندر نکاح کیتا جائے گا، تے اپنی بیوی نال پیار کرنا، محبت کرنا، ایک کتھوں دی عیاشی ہے۔ ایک اور بولیا کم عقل آندہ ہے کہ جنت اندر شراب حلال ہے تے دنیا اندر حرام کیوں ہے؟ میرے پیارے بھائی یہ دا جواب بھی قرآن اندر، مینوں بنایا، بولو کنے؟ توانوں بنایا، دنیا ساری بنائی اللہ پاک نے، مینوں توانوں دنیا بنان دا مقصد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اللہ پاک نے مینوں توانوں اور دنیا نو بطور امتحان، بطور آزمائش بنائے۔ اللہ جو چاہے کر سکتا ہے، اللہ چاہے کسے نو دے کے آزمائے، اللہ چاہے کسے کولو لے کے آزمائے، اللہ چاہے تے کوئی چیز حلال کر کے آزمائے، اللہ چاہے تے کوئی چیز حرام کر کے آزمائے۔ او دی مرضی ہے، انہیں کیا دنیا تے شراب حرام ہے تے اسی مان لیا، انہیں کیا شراب جنت تے حلال ہے اسی مان لیا۔ میرے پیارے بھائیو، یہاں تے اس بات دا انکار کرو کہ سانو رب نے بنایا نہیں، دنیا رب نے بنائی نہیں، دنیا دا نظام رب چلاندہ نہیں پیا، اگر انہاں گلاں دا انکار نہیں ہو سکدا تے پھر مننا پے گا رب جو چاہے، جدوں چاہے، جنج چاہے حلال اور حرام کر سکدا ہے۔ جنت رب نے بڑھائیے، جنت اندر انشاءاللہ حوراں بھی ملنیاں نے تے شراب بھی
مختلف اللہ پاک نے انعام عطا کرنے نے تو پتہ یہ چلے کہ رب دے قرآن نے جو جنت دا تذکرہ کیتا ہے، احادیث مصطفیٰ نے جو جنت دا تذکرہ کیتا ہے، عقل مننے یا نہ مننے، عقل دے سامنے قرآن دا میرے نبی دا انکار کرنا۔ آئیے مختصر تشریح تو بعد جنت دی سیر میں تہاڈے سامنے رکھاں۔ جنت جان تو پہلا نا انسان نو میدان محشر چو گزرنا پے گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خالدین۔ اللہ اکبر۔ اللہ جنت جان تو پہلا مینوں توانوں ہر بندے نو میدان محشر چو گزرنا پے گا۔ میدان محشر دا نقشہ تہاڈے سامنے رکھا۔ اللہ پاک دا قرآن فرمایا یوم ندعو کل اناس بامامہم، فرمایا کل قیامت والے دن تمام دنیا دے لوگ یوم ندعو کل اناس بامامہم، فرمایا پوری دنیا دے لوگ جڑے نے حج کر کے جناب اپنے اپنے امامہ دے نال ہونگے، اپنے اپنے پیشوا دے نال ہونگے، اپنے اپنے راہبر دے نال ہونگے، اپنے اپنے رہنما دے نال ہونگے۔ کیا معنی کیا ترجمہ؟ اللہ پاک دے پاک پیغمبر فرماتے نے ہر امت اپنے نبی نال آئے گی، ہر نبی اپنی امت نو لے کر کے آئے گا، میں بھی اپنی امت نو لے کر کے آواں گا، میری امت بھی میرے نال میدان محشر چ جمع ہو جائے گی۔ اللہ دے پاک پیغمبر فرماتے نے تمام نبیاں دیا امتاں تو بڑی امت میری ہوئے گی، تمام امتاں دی سردار میری امت ہوئے گی۔ اور اللہ دے پاک پیغمبر فرماتے نے فرمایا اللہ پاک ہر نبی دے ہاتھ اندر ایک جھنڈا ہوئے گا، میرے ہاتھ اندر بھی جھنڈا ہوئے گا، اور میرے جھنڈے دا نام لواء الحمد ہوئے گا، میرا جھنڈا سب تو بلند ہوئے گا، سب تو اچھا ہوئے گا۔ اور اللہ دے پاک پیغمبر فرماتے نے ہر نبی دا وکھرا وکھرا حوض ہوئے گا، مینوں بھی اللہ پاک حوض عطا کرے گا۔ فرمایا جان دیو میرے حوض دی لمبائی کتنی، میرے حوض دی چوڑائی کتنی؟ فرمایا میرے حوض دی لمبائی تے چوڑائی اتنی زیادہ ہے جیویں مکے تو عمان گئے تے جان دیو مکے تو عمان دا سفر کتنا ہے؟ 1000 کلومیٹر مکے تو عمان دا سفر۔ اتنا لمبا میرے نبی دا غوض، اتنا چوڑا میرے نبی دا غوض، تمام نبیاں دے حوض تو جناب لمبا تے چوڑا میرے نبی دا غوض۔ اللہ اکبر۔ اگر مکے تو عمان دی سمجھ نہیں آئی انج کہہ لیے جے میں پنڈوریاں تو کراچی دا سفر نام
ایڈا لمبا میرے نبی دا حوض گوئے گا، ایڈا چوڑا میرے نبی دا حوض گوئے گا۔ اور فرمایا حوض دے دائیں سیڈ تے بائیں سیڈ تے دو پر نالے لگے ہونگے، ایک دائیں سیڈ تے ایک بائیں سیڈ تے۔ فرمایا رحمت الہی دا نزول کندہ گوئے گا۔ اللہ اللہ فرمایا میرے حوض تے جڑے نے نا سونے تے چاندی دے برتن گھونگے، اور برتنہ دی تعداد اتنی زیادہ ہوئے گی جے میں جناب والا آسمان دے ستارے نے۔ میری امت میرے قریب آئے گی، میں اپنی امت نو اپنے حوض تو پانی پھیلا دواں گا۔ سبحان اللہ، میرے پاک پیغمبر فرمانے نے فرمایا حوض دا جڑا پانی ہے نا برف نالو ٹھنڈا گوئے گا، شہد نالو مٹھا گوئے گا، دودھ نالو سفید گوئے گا۔ اور میرا جڑا حوض دا پانی ہے نا جڑا ایک دفعہ پی لے گا دوبارہ انہوں پیاس کدی بھی نہیں لگے گی۔ اللہ اکبر، اللہ محبت نال آمین کہہ دی، محبت نال آمین کہہ دی۔ اللہ مینوں تے تینوں میدان معاشر دی گرمی اندر جدوں ہر بندہ تڑپ رہا ہوئے گا پیاس نال، اللہ حوض کوثر بھی نصیب فرمائے تے آمینہ دے در یتیم دے ہتھاں درو نصیب فرمائے۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر ہج کہہ لیے جناب ایمان تازہ ہو جائے۔ کوئی شب لا جواب گوے اکھیاں چے خواب گوے، کوئی شب لا جواب گوے اکھیاں چے خواب گوے، خواب چ سونا مدنی جناب گوے، کوئی شب لا جواب گوے اکھیاں چ خواب گوے، خواب چ سونا مدنی جناب گوے۔ رج رج مکھ تکاں، رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولاں کھاں، رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولاں کھاں، مک جان ساواں پر مکیا نہ خواب گوے، کوئی شب لا جواب گوے اکھیاں چے خواب گوے، خواب چ سونا مدنی جناب گوے، کوثر دا جام گوے پیاسا غلام گوے، کوثر دا جام گوے پیاسا غلام گوے، تے ساکیے کوثر سونا جگ دا امام گوے، گورے گورے ہاتھ گون، گورے گورے ہاتھ گون تے شاہد دے لب گون، گورے گورے ہاتھ گون تُسا ساریاں دے لب گون۔ کہو آمین۔ گورے گورے ہاتھ گون تے شاہد دے لب گون، بوگو تے لب رکھا خوشی بے گساب گوے، رب دا فضل گوے جنت چمگل گوے، رب دا فضل گوے جنت چمگل گوے، شیشے دیاں بوتلاں چے چھلک دی شراب گوے، کوئی شب لا جواب گوے اکھیاں چے خواب گوے، خواب چ سونا مدنی جناب گوے۔
اللہ اکبر اللہ اللہ پاک دا قرآن فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ اللہ اکبر اللہ اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام این میدان معاشر دا نقشہ حوض کوثر دی گل ہوندی پئی نا ایک صحابی عرض کردا ہے اللہ دے پاک پیغمبر جی میدان معاشر اندر اتنے زیادہ لوگ ہون گے ہر نبی دے نال جناب ہزاراں دے حساب نال سوواں دے حساب نال لکھاں دے حساب نال لوگ تے امت ہوئے گی سونیا تسی اپنی امت نو کنج پہچانو گے بڑی پیاری گل اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا میرے پیارے صحابی گل سننا میری امت دا جڑا بندہ ہوئے گا میری امت دا جڑا جناب والا فرد ہوئے گا نماز تے پڑھنا ہوئے گا جی جی سونیا نماز پڑھنا ہوئے گا فرمایا نماز واسطے وضو تے کردہ ہی ہوئے گا جی جی سونیا وضو تے کردہ ہوئے گا فرمایا میرے پیارے صحابی گل سننا اللہ پاک دی رحمت نال جتھے جتھے جناب وضو دا پانی لگدا ہوئے گا میرے امتیاں دے آزاد 14ویں رات تو زیادہ 14ویں رات دے چاند تو زیادہ چمک دے ہونگے فرمایا چمکن والے عذابانو میں پہچان کے اپنی امت دے جناب فردانو گواہ دواں گا آ جاؤ میری امت دے لوگو آ جاؤ میرے امتیو آؤ میں توانو جناب اپنے اتھا نالو دے کوثر دا پانی پھیلاواں ایتھے میں ایک تھوڑا جا جناب اشارہ کرنا چاہنا جن نے میرے نبی دی گل منی ہے اللہ پاک نے انہوں حوض کوثر بھی نصیب فرمانا ہے اور میرے نبی دے ہتھاں مبارکہ دے اندروں حوض کوثر نصیب فرمانا ہے تے جن نے میرے نبی دی دنیا تے رہندیاں گل نہیں منی قیامت دا دیاڑا ہونا ہے فرمایا سحقن سحقن لمن غیر بعدی میرے پیغمبر نے کہنے دنیا تے میریاں نام فرمانیاں کرنے والے ہو اوہ نمازہ نام پڑھنے والے ہو اوہ سنتیاں نام فرمانیاں کرنے والے ہو قرآن دی خلاف ورزی کرنے والے ہو جنت دا انکار کرنے والو اوہ قرآن تے حدیث دیاں باتاں دا انکار کرنے والو آج میں توانو حوض کوثر پہ لانا تے دور دی گالے آج میں تواڈے والے ویکھنا بھی گوارا نہیں کردا اللہ اکبر اللہ ایک ہوگی جناب میدان معاشر دی بات میدان معاشر دی اندر حوض کوثر پی لیا ٹھنڈے مٹھے ہو گئے آؤ گن جنت والے چلیے آؤ گن جنت دی سیر کرن چلیے آؤ گن قرآن تو پوچھئے جنت دا نقشہ کیا گئے آؤ حدیث مصطفیٰ تو پوچھئے جنت دا منظر کیا گئے اللہ دے پاک پیغمبر فرما دینے ایج میں اپنی امت نو نار لواں گا جنت دے دروازے تے پہنچ جاواں گا اللہ دے پاک پیغمبر فرمانے نے جنت دے 8 دروازے نے اور جناب والا ہر دروازے دا اللہ پاک نے نام رکھے ہے باب الصلاۃ بھی جنت دے دروازے دا نام باب الصدقہ بھی جنت دے دروازے دا نام باب الجہاد بھی جنت دے دروازے دا نام باب لا حول ولا قوت الا باللہ یہ بھی جنت دے دروازے دا نام اور جناب والا ایک روایت اندر آندہ ہے باب الوالدین بھی جنت دے دروازے دا نام اللہ اکبر یعنی مختلف جنت دے دروازیاں دے نام نے اللہ دے نبی فرما دے میں مین گیٹ تے پہنچاں گا اللہ اکبر اللہ اور دروازہ کھٹکھٹایا جائے گا من دکل باب کون دروازہ کھٹکھٹان والا میرے نبی فرمان گے آنا محمد کوئی زبان خاموش نہ رہے محبت نال پڑھئے صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک پیغمبر فرمانے نے
میں گواں گانا محمد میں محمد آن جنت دا جڑا خازن ہوئے گا جنت دا جڑا دربان ہوئے گا او کہے گا میں نو بھی یہی حکم دیتا گیا ہے جدوں تک آمینہ دا در یتیم نہ آئے جدوں تک عبداللہ دا لخت جگر نہ آئے جدوں تک فاطمہ دا بابا نہ آئے جدوں تک عائشہ دا خامد نہ آئے جدوں تک صدیق دا آقا نہ آئے جدوں تک علی دا ویر نہ آئے جدوں تک وہابیاں دا پیر نہ آئے ادوں تک دروازہ کھولنا نہیں کھولنا سبحان اللہ اللہ دے پاک پیغمبر انج دروازہ گڑگڑان گے دروازہ کھول جائے گا ایتھے میں کہ ایمان تازہ کر دین واسطے گل کر دواں اللہ دے پاک پیغمبر دے صحابی عرض کر دینے سونے کوئی انج دا بھی بندہ ہے جدے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان فرمایا صدیق وہ تو ہی ہے جدے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے اللہ دے نبی جی میرے تو بعد اور بھی کوئی بندہ تواڈی امت اندر فرمایا ہاں صدیق کیوں نہیں ایک ایسی عورت ہے جڑی اپنے خاوند دی اطاعت و فرما برداری کر دیئے جڑی عورت اپنی شرمگاہ دی حفاظت کر دیئے جڑی عورت اللہ دے حق ادا کر دیئے اپنے خاوند دے حقوق ادا کر دیئے فرمایا اے دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے سنیا جے میری ماوا بہنا اپنی بھی تربیت انج دی بنا لو اپنیاں بیٹیاں دی بھی تربیت انج دی بنا لو اگر جنت چاندے ہو اللہ دے نبی جی اس تو بعد فرمایا اس تو بعد میری امت دا ایسا بندہ جڑا 5 ٹائم ہی جنت دے 8 دروازے کھلا سکتا ہے سونے آؤ کینج فرمایا میری امت دا بندہ ہے میرا امتی جڑا ہے نا وضو بنا دے سونے طریقے نال احسن طریقے نال وضو بنان تو بعد ہنج پڑھ دے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ فرمایا ادھر دی دعا مکمل ہندی ہے ادھر جنت دے 8 دروازے ادھے واسطے کھول دیتے جاندے نے اور جنت دے دربان خازن کہندے نے اہلا سہلا مرحبا ہوئے دعا پڑھنے والے آؤ ہوئے وضو کرنے والے آؤ نماز گلے تو پڑھنا باقی ہے اللہ پاک نو تیرا وضو کرنا اتنا پسند ہے اللہ نے جنت دے 8 دروازے تیرے واسطے کھول دیتے نے اللہ اکبر اللہ یارو اے عمل کریا کرو نمازی بن جاؤ اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے جنت دا جڑا ایک دروازہ ہے نا فرمایا مکے تو لے کے بصرہ جتنا جڑا سفر نا فرمایا اتنی جنت دے ایک دروازے دی چڑائی مکے تو بصرہ تقریباً 1250 کلومیٹر سفر بن جائے فرمایا مکے تو بصرہ جتنا سفر ایڈا جنت دا ایک دروازہ ہے یعنی دائیں سیڈ تو لے کے بائیں سیڈ اتنا جنت دا دروازہ چوڑا کھول گیا جنت دا دروازہ کھول گیا میرے نبی اگے نے اور جناب والا میرے نبی دی امت پیچھے پیچھے اللہ اکبر اتھے ایک اور گل یاد آئی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ واہ بلال تیری عظمت تو میں قربان جاواں واہ بلال تیری شان تو میں قربان جاواں حضرت بلال عرضاں کر دینے سونیا کیا تواڈے تمہیں پہلا کوئی جنت اندر جائے گا فرمایا ہاں گاں بلال میرے تمہیں پہلا جنت اندر جائے گا اللہ دے پاک پیغمبر جیو کیڑا خوش قسمت ہے فرمایا بلال تو ہی خوش قسمت ہے سونیا میں کمزور جیا سونیا
میں غلام جیا سونیا کالے رنگ دا ماڑا ایتھے میں ایک گل کرنا چاہنا ویر سونیا جدوں تو دین اپنا لے گا اللہ تینوں بڑا بلند کر دے گا اللہ بڑیاں شانہ عطا کر دے گا سونیا کہیں جو سکتا ہے فرمایا بلال جس سواری تے میں سوار ہوانگا او دیاں مہاراں بلال نے پکڑیاں ہون گیاں فرمایا بلال اس واسطے میرے نالوں میں پہلا جنت اندر توں داخل ہو جائیں گا اللہ اکبر اللہ حضرات دی وقار جنت دا دروازہ میرے نبی نے کھلا دیتا پھر محبت نالیں جی کہہ لیں گے محشر دے دن تبنے جدوں ستانا اتھے کوئی پیر نظری نہیں آنا محشر دے دن تبنے جدوں ستانا اتھے کوئی پیر نظری نہیں آنا حدر بان جنت دا کنڈا نہیں لونا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا اللہ اکبر اللہ جنت کا دروازہ کھل گیا اللہ دے پاک پیغمبر جنت اندر داخل ہو گئے میرے نبی دی امت بھی جنت اندر داخل ہو گئے یعنی میں تسی جنت اندر داخل ہو گئے تے جان دے ہو جتھے بندہ جائے اتھوں دا بندہ جنابے والا لباس دا انتظام بھی کر دے نا اتھوں دے جنابے والا ماحول دا انتظام بھی بندہ کر دے نا اللہ اکبر بندہ جناب والا ٹھنڈے مٹھے علاقے دے اندر جائے تے بندہ جناب کوٹیاں شوٹیاں دا انتظام کر دے چادران دا انتظام کر دے اگر جناب والا بندہ گرم علاقے دے اندر جائے اتھے جناب والا کوئی گرم کپڑیاں جناب بریک کپڑیاں دا انتظام کر کے نال لے کے جاندہ ہے بارش والے علاقے اندر جائے تے بندہ جناب والا کوئی چھتری تے امریلیاں دا انتظام کر دے جنت چے گئے ہون جنت دے روپ وچ بھی تے آنا ہے نا جنت چے گئے ہون جنتی لباس بھی تے پانا ہے نا کیونکہ میدان معاشر جو تے آپا ننگے ہی گئے ہون جنت چے داخل ہوئے جنتی لباس بھی تے پانا ہے قرآن کہندہ پہ ہے سندوسی و استبرک اللہ اکبر اللہ پاک ہے جی کر کے جنتیاں نو باریک ریشم دا لباس پہنا دے گا باریک ریشم دا لباس اینج جنتی اپنے زیبے تم فرما لین گے اللہ اکبر اللہ لباس اللہ دے پاک پیغمبر فرما دینے قرآن بھی کہندہ ہے سبز رنگ دا لباس ہوئے گا اور جناب والا ایک روایت اندر آندہ ہے کھجور دی جڑی ٹینی ہے نا او دے اندر جڑی جلی ہے نا او دے طرح بریک لباس ہو دا بھی ہوئے گا یعنی جنتیاں نے بریک ریشم دا لباس پا لیا ہے ریشم دا لباس پان تو بعد ہون جناب والا جنتیاں دی جناب والا ہون خاطر تواداؤں لگیے سب تو پہلا جنتیاں نو جڑا ہے نا اینج کر کے جناب سل سبیل پہ لایا جائے گا اے بھی ایک جناب والا مشروب گئے جس طرح جناب والا پچھے اسی حوض کوثر نوش فرمایا ہے ہون جنت اندر سل سبیل جڑا ہے نا اے پانی نوش فرمانا ہے مشروب نوش فرمانا ہے قرآن کہندہ ہے اے دی اندر جناب زنجبیل دی امیدش ہوئے گی سونڈ دی امیدش ہوئے گی یعنی ادرک دی امیدش ہوئے گی ادرک دا ذائقہ دی اندر جناب والا مکس ہو گئے گا اور جناب والا جنہ برتنہ دی اندر سل سبیل مشروب پہ لایا جائے گا وہ شیشے دے باریک برتن ہونگے پیچھے سونے تے چاندی دے برتن ایتھے جناب اللہ پاک نے شیشے دے برتنہ چھے جناب مشروب پہلائے اگے جاوانگے تے اگے جناب ہیرے تو جواہرات دے پتھر ہونگے پتہ چلے آؤ ہر موقع تے برتن بھی وکھرا وکھرا ہوئے گا ہر موقع تے برتن بھی قیمتی ہوئے گا آج دا عنوان میں اس وجہ تو رکھے ہے اسی رمضان دے روزے رکھے نے اسی رمضان دا قیام تے سیام تعام کی تائنا رمضان اندر قرآن دیاں تلاوتاں کی تھیاں نے پائیو خوشخبری اللہ پاک دن دا پہ ہے غم نہیں کرنا پریشان نہیں ہونا اللہ
اللہ پاک نے تواڈے واسطے جنت تیار کیتی ہے اللہ پاک نے جنت دے بالا خانے جنت دیاں نعمتاں میرے تیرے واسطے تیار کیتیاں نے سلسبیل اللہ پاک مشروب پہ لائے گا سلسبیل پین تو بعد ہن قرآن پورا مینیو بیان کردہ پیا ہے ایک یہودی جڑا ہے میرے پاک پیغمبر دے کولوں سوال کردہ ہے سونیا جنت اندر سب تو پہلی مہمان نوازی کس بات دی ہوئے گی اللہ اکبر کس چیز دی ہوئے گی اللہ دے پاک پیغمبر فرماتے نے مچھلی دی پہلی مہمان نوازی ہوئے گی اللہ دے نبی جی اس تو بعد فرمایا ہے چرن والی جڑی گائے یا گائے دا بچہ اے جناب والا پن کے بروسٹ کر کے بار بھی کیوں بنا کے اللہ پاک جنت سامنے پیش کرے گا قرآن سنیے فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خالدین فیہا ابدا اللہ اکبر اللہ پاک قرآن پاک دے اس مقام تے فرمانے نے فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِن ثَمَرَةٍ رِزْقًا اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک دے اس مقام دے فرمایا جنتیاں نو جدو جنت دیتی جائے گی نا طرح طرح دے مشروبات عطا کیتے جان گے اے جنتیاں نو جنت جڑی دیتی جائے گی نا اے نہران چل دیاں پیاں نے دودھ دیاں نہران چل دیاں پیاں نے شرابن طہورا دیاں نہران چل دیاں پیاں نے جناب والا اے کر کے ٹھنڈے تے مٹھے پانی دیاں نہران چل دیاں پیاں نے شہد دیاں اللہ اکبر اللہ کتے مچھلی دا گوشت جنتیاں نو کھلایا جائے گا کتے گائے دا گوشت جنتیاں نو کھلایا جائے گا کتے بٹیریاں دا گوشت جنتیاں نو کھلایا جائے گا کتے جناب والا ہے جو کر کے سیب جنتیاں دے سامنے پیش کیتے جان گے کتے کیلے جنتیاں دے سامنے پیش کیتے جان گے کتے انار جنتیاں دے سامنے پیش کیتے جان گے کتے امرود جنتیاں دے سامنے پیش کیتے جان گے کتے جناب والا ہے جو کر کے جناب اناناس جڑا ہے جنتیاں دے سامنے پیش کیتا جائے گا ہر طرح دا کھانا جنتیاں دے سامنے ہر طرح دا فروٹ جنتیاں دے سامنے ہے جے کر کے جنتیاں نو اللہ پاک سونے تے چاندی دے محلات عطا کرے گا ہے جے کر کے جناب جنتیاں نو اللہ پاک جڑا ہیرے تے جوہرات دے موتی ہونگے نا ہے جے کر کے اللہ پاک جنتیاں نو زیور پہنائے گا اور اللہ دے پاک پیغمبر فرمانے نے زیور اندر جڑا ایک موتی ہوئے گا زیادہ نہیں ایک موتی ہوئے گا فرمایا ایک موتی دی قیمت ساری دنیا تو زیادہ تے افضل گئے ہیں جو جنتیاں نو جناب والا نور دے ممبران تے براجمان کیتا جائے گا جنتیاں نو کستوریاں دیاں کرسیاں سے بٹھایا جائے گا سبحان اللہ کتے جنتیاں نو کیڑی نعمت دیتی جائے گی کتے ہورا جنتیاں دا استقبال کر دیاں پیاں ہون گیا کتے جناب والا فرشتے جنتیاں دا استقبال کر دے پہ ہون گے کہندے کی ہون گے سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین اور رب دی من کے زندگی گزارنے والو اور رب دے رسول دی من کے زندگی گزارنے والو اسی تواڈے تے سلامتی بھیجنے اسی توانو سلام کرنے رب نے جنت دے دیتی ہے اور جنت جو تسی بار نہیں جے نہ سکتے یہ زندگی ختم نہیں جے ہونے والی اللہ اکبر سبحان اللہ کیا جنت دے نظارے میرے پیغمبر فرما دینے جو کر کے جنتی دل اندر سوچے گا جنتی جڑا
آئے نا ذہن اندر کوئی بات لے کے آئے گا آج میں فلاں چیز نہ کھاواں فلاں پھل نہ کھاواں فلاں ڈش نہ میرے سامنے گنی چاہی دیئے فرمایا سوچ دا پیا ہوئے گا انج کہہ لو بندے دے دل اندر آئے گا آج میں جناب فلاں سیب نہ کھاواں سیب درخت تو لتھ کے پلیٹ چے رکھ کے کٹیج کے جنتی دے سامنے آ جائے گا تے جنتی سیب نو تناول کرن لگ پے گا اللہ اکبر فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ خوش خبریاں دے دو کنانو جنہاں نے رمضان اندر نیکیاں کی تھیا نے رمضان اندر رب نو راضی کیتا ہے یا غیر رمضان رب نو راضی کیتا ہے فرمایا خوش خبریاں دے دو میری جنت دیا فرمایا میری جنت اندر ایسیاں نعمتاں نے کہ تسی دنیا تے انہاں نو دیکھیا بھی چکھیا بھی نہیں ہوئے گا فرمایا او دا ذائقہ کمال ہوئے گا اور اسی سارے نے کہو انشاءاللہ رب دی جنت چے کہو انشاءاللہ جانا ہے تے فرنٹ سیٹ تے اللہ اکبر اور اللہ جان دے ساڑھا ذوق شوق برقرار ہے اسی تائی تے جنت دا تذکرہ کرنے بیاں محبت نال سن دے بیاں کیونکہ اسی سال بعد جڑا جنتی بہشتی دروازہ کھل دے اتھے ٹمب کھان واسطے جان دے ازیانے سانو بھائی اور بہشتی دروازے دی لوڑ اتھے ٹمب کھان دی اللہ جان دے کئی سال بعد جاندے نے تے موراں تڑوا کے کاروں دے نے تے 6 مہینے پٹیاں کراؤں دے نے کی بنیا بھائی جنت چے گئے ساں تے موراں سانو اے جنت چاہی دی سانو تے او جنت چاہی دیئے رب دے ملائکہ جنت دے دروازے تے کھڑے ہونگے کہہ رہے ہونگے سلام علیکم تم فدخلوہا خالدین رب تیرے راضی ہو گئے ہے اسی تینو سلام بھیجنے ہاں ہون جنت دی زندگی ہمیشہ واسطے رب نے تیرے تے فرض کر دیتی ہونے زندگی ختم ہونے والی اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے جناب اے جنت دا مینیوں بھی ہو گیا اللہ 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 اکبر اللہ او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جی دے وچ زمردی زمینہ زمینات بچیاں سبز رنگ کلینا او جنت جی دے وچ زمردی زمینہ زمینات بچیاں سبز رنگ کلینا کلینا تیرے شمد تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے او جنت جی دے وچ ہمیشہ جوانے اندازان جنت دلا سکو گے اندازان جنت دلا سکو گے او کیڑی کیڑی نعمت نو جٹلا سکو گے او جنت جی دے وچ ہمیشہ جوانی خالق کائنات دا قرآن اللہ پاک فرما دینے فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين
اللہ اکبر اللہ جنتی جنت اندر داخل ہو جان گے تے پڑھن گے اپنی زبان تو الحمدللہ الحمدللہ اللہ ساریاں تعریفاں تیرے واسطے کہ تو اپنا وعدہ حق تے سچ فرمایا ہے اللہ اکبر اللہ آئیے جنت دے محلیوں تو بعد تھوڑیاں جیاں باتاں اور کر لیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے جنت اندر اللہ دے پاک پیغمبر دے گولے کے بوڑی امائی نا آندھی سونیا دعا کرو محبت والیاں گلاں سونیا دعا کرو اللہ مینو جنت دے دے اللہ مینو جنت دے دے میرے نبی فرمانے نے بی بی جنت اندر تے بڑیاں بندیاں نے جانا تے بی بی نا پریشان ہو گئی سونیا میں تے نیک عمال کرنیاں جتنے کو ہو سکتے سونیا جی جنت سانو نہیں لبنی تے پھر سونیا جنت سے جانا کنے میرے نبی تبسم فرما گئے اور میں اتھے ایک دعا کراں اللہ جتنے بزرگ آکے بیٹھے نے اللہ انہوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اور اللہ جڑے بزرگ آکے بیٹھے نے سفید داڑیاں والے ساڑھے تو پہلا مسیحتے جیوے آندے نے اللہ ایویں ہی انہوں جنت سے پہلا لے کے جا تے صبح ہی نام انہوں پتہ چلیا ساڑھے حاجی صاحب بیمار نے اے حاجی یوسف صاحب بخار چڑھے اللہ انہوں شفائے کاملہ عاجلہ نافعہ نصیب فرما دے اور بھی جتنے بزرگ آکے بیٹھے نے کوئی بیمار ہے دائمی بیمار روحانی جسمانی بیمار اللہ سب نو شفا عطا فرما دے اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے فرمایا بی بی گل سن بزرگاں نے جنت تے جانا کوئی نہیں سونیا ایدہ مانا فرمایا بی بی میں گلے کردہ پیاں جنت اندر بوڑے ہو کے نہیں جنت اندر جوان ہو کے جانا ایتھے اسی بڑی کوشش کرنے ہیں اللہ اکبر چار وال سفید ہو جان بندان دے قلب لا دو سر تے بھی داڑی تے انج حمام چے وڑدا پہ ہے بڑھا بن کے وڑدا پہ ہے تے جدو باہر نکلدا پہ چانے ہی نہیں جاندا اے بڑھا ہے کہ جوان ہے اللہ اللہ مگر اے تے جناب والا ایک مصنوعی جوان ہے اتھے رب نے جڑا ہے جوانی برقرار کر دینی فرمایا بی بی گل سن اللہ پاک نے جناب والا جنت چے جناب حضرت عیسیٰ دی جوانی یعنی 33 سال دا گبرو جوان بندہ ہوئے گا اور اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا آدم جتنا قد 60 ہاتھ ہوئے گا اور اللہ دے نبی فرمانے نے اللہ ہر جنتی نو یوسف دا حسن عطا کرے گا اور اللہ پاک جڑے نا حضرت داؤد جیسی مٹھی تے پیاری ہے جی کر کے بولی عطا کرے گا اور میرے نبی فرمانے نے اللہ پاک ہر جنتی نو اخلاق محمدی یعنی میرے مصطفیٰ جیسا اخلاق عطا فرمائے گا ایتھے ایک اور دعا کر لے جنت جتے رب نے اخلاق محمدی دے ہی دینا ہے اللہ دنیا تے بھی سانو اخلاق محمدی اپنان دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ اور اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا کر کے جناب جنتی جنت اندر داخل ہو گئے اللہ نے محل بھی دے دیتے جنت دا مینگوں بھی دے دیتا جوانی تے حسن تے آواز تے اخلاق بھی مل گیا اور اللہ پاک ہر جنتینوں اللہ پاک 72 حوراں 72 بیویاں عطا کرے گا قرآن کہہ رہے ہیں حور مقصورات فی الخیام کتنا انہاں دا حسن گوئے گا اللہ اللہ دنیا دا حسن نہیں اینج کر کے جناب بندہ 4-5 گھنٹے جناب اینج پارلر چ وڑ جائے تے میک اپ تھپ کے لب کے باہر نکل جائے تے جدو بندہ منہ دھوندا ہے یعنی بی بی منہ دھوندی ہے نا منہ دھون تو بعد کوئی ہوری شے وچوں نکل دی ہے انج دی نہیں فرمایا حور مقصورات فی الخیام سفید جسم ہوئے گا کالے رنگ
رنگ دیاں جناب اکھا موٹیاں موٹیاں خوبصورت ہون گیاں اللہ اللہ کیا خوبصورتی ہوئے گی قرآن دا مطالعہ کر حدیث دا مطالعہ کر فرمایا جڑی پنڈلی ہے نا پنڈلی دے اندر جڑا گودہ ہے نا گودے تو پچھے جناب والا ہڈی دے اندر جڑا گودہ ہے نا اے بھی انج کر کے نظر آؤندا پیا آئے گا سبحان اللہ اتنی حور خوبصورت ہوئے گی اللہ دے گا کنانو جنتیاں نو عطا کرے گا 70 جنتیاں حوراں گون گیاں اور جناب والا انہاں دیاں جڑیاں سردار رہنما انج کر کے جناب رہنما انہاں دیاں لیڈر ہون گیاں اے دنیا دیاں دورتاں گون گیاں اللہ انہاں دی تخلیق دوبارہ فرمائے گا تے انج کر کے جناب انہاں دی تخلیق دوبارہ فرمائے گا انہاں دا حسن اتنا دوبالا ہو جائے گا کہ حوراں دے حسن تو بھی اللہ انہاں نو زیادہ حسن عطا کر دے گا اللہ اکبر اللہ جنت بھی لب گئی جنت دا میلیوں بھی لب گیا حوراں بھی لب گیا حوراں خدمت کر دیاں پیاں نے اللہ جاندہ انہاں دی سیرت پڑھ انہاں نے کدی بھی تیرے اگے سی بھی نہیں کرنی تیری نام فرمانی نہیں کرنی تیرے اگے اوف بھی نہیں کرنا جنج تو کہندہ جانا ہے انہاں نے انج کر دیاں جانا ہے دنیا دیاں تے عورتاں جناب ایک گل سنا اگو چار جنی دیر تک سنا یا نہ جان اونی دیر دل نو ٹھنڈ نہیں پہندی مگر انہاں نے انج نہیں کرنا اور اللہ خدمت واسطے جناب چھوٹے چھوٹے بچے جڑے ایک غلام دے گئے بھی جنتیاں دی خدمت کرنگے اللہ ریشم دے تکیے لگے نے سبز رنگ دیاں کلینہ بچیاں نے شیشے ہیرے جوہرات موتیاں دیاں جڑیاں نے ہنج کر کے عمارتاں بنیاں سونے تے چاندی دیاں عمارتاں بنیاں کستوری دا گارے دیاں عمارتاں بنیاں جنتی جناب والا عیش و عشرت کر دے پہنے اگر دل کی ٹائم فلان جگہ تھے میں نہ جاواں ایتھے تے بندے کول ہونڈا سویکے ایتھے تے بندے کول پراڈو پجارو لیموزینے نہ ایتھے بندے کول موٹر سیکل تے سیکلیاں پیدلے نہ مگر جنت اندر رب اڈن والے کوڑے دے دے گا پر لگے نے بندہ انہاں تے سوار ہو کے اپنے سنگیاں ساتھیاں نال ملاقات کرے گا اللہ اکبر اللہ پاک انج کر کے جناب کہے گا جنتیو میں تواڈے تے راضی ہو گیا کون میں تواڈے تے ناراض کدی نہیں جے گنا جنتیوں میں تواڈے تے راضی ہو گیا ہن ناراض کدی نہیں ہونا دعا کریا کر اللہ دنیا تے رہندیاں اللہ ساڈے تے راضی ہو جائے جے رب راضی ہو گیا تے جگ راضی ہو گیا جگ دی پرواہ نہ کریا کر رب دی پرواہ کریا کر جگ رس جائے رب نو ناراض نہ کر اللہ اللہ ایج کر کے موت سامنے آئے گی مینڈے دی شکل اندر موت نو بھی موت آ جائے گی موت نو ذبح کر دیتا جائے گا اللہ پاک فرمان کے جنتیوں ہونو ہمیشہ تسی جنت اندر رہنا ہے جہنمیاں نے جہنم اندر سزا پانی ہے جنتیاں نے ہمیشہ جنت دیاں بہاراں جناب لٹھنیاں نے اللہ اکبر اللہ گل مختصر کر دوا گلاں تے بڑیاں زیادہ مگر میں اپنی گل نو کلوز کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر فرمانے نے رب راضی ہو گیا موت نو موت آ گئی جنتیاں نو ہمیشہ جنت لب گئی جہنمیاں نو ہمیشہ جہنم لب گئی گل مک گئی نا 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 گل مکی نہیں گونی تے گل شروع ہون لگی ہے نا اللہ پاک فرمان گے او میرے جنتیوں میرے تے راضی ہو جی اللہ سی تیرے تے راضی ہو کوئی نعمت چاہی دیئے اللہ کوئی نعمت نہیں چاہی دی اللہ سارا کچھ جیتے تو دے دیتا ہے اللہ باقی کی رہ گیا ہے اللہ سارا کچھ انجوائے کر دے بیا اللہ پاک فرمان کے میرے جنتیوں ہلے ایک نعمت رہ گئی اللہ سوڑے آؤ کیڑی نعمت ہے فرمایا او فلاں میدان او دے اندر سارے جنتی آ جاؤ تمام جنتی اس میدان اندر جمع ہو جان گے
اللہ پاک فرمان گے انج کرو نا میرے ملائکہ جنت نو سجا دیتا جائے جنت نو مزید دوبالا کر دیتا جائے جنت نو سجا دیتا گیا اتھے میدان اندر جناب سونے چاندی کستوری دیاں کرسیاں تے ممبر لگوا دیتے گے ہر جنتی جڑا ہے اپنی اپنی مسنت تے براجمان گوئے گا اللہ پاک فرمان گے اے جنتیوں کی چاندے ہو اللہ تو سارا کچھ دے دیتا ہے اللہ اتھے بلان دا مقصد کی ہے فرمایا اتھے بلان دا مقصد میں توانوں آج اپنا دیدار کروانا ہے میں توانوں اپنا دیدار کروانا ہے سبحان اللہ آج میں توانوں اپنی زیارتاں کروانیاں نے آج میں توانوں اپنا دیدار کروانا ہے اللہ اکبر اللہ سبحانہ وتعالی دا دیدار آگیا او ویلا جس ویلے نو بھی ویلے دا انتظار سی آگیا وقت جس وقت دا بھی وقت نو انتظار سی اللہ سبحانہ وتعالی دا دیدار اللہ مالک العلام دا دیدار اللہ مالک العلام دا دیدار اللہ ہوں علا کل شیئن قدیر دا دیدار فعال لما یرید دا دیدار علیم بذات الصدور دا دیدار خدا بندے قدوس دا دیدار خدا بندے بزرگ و برتر دا دیدار اللہ سبحانہ وتعالی دا دیدار اس رب دا دیدار جس رب دی دیدار دی خاطر ایک نمازی بندہ ہے ایک دن اندر 34 مرتبہ فرضی سجدیاں چڑھگ کے اللہ پاک دے گوڑو اللہ پاک دے دیدار دی پرمیشن مانگ جائے نا اس مالک دا دیدار جس مالک دے دیدار دی خاطر ایک تہجد پڑھن والا رات دیاں طریقیاں چھے اٹھ کے جدو زمانہ ستا جدو معاشرہ ستا گندہ نا ادو جناب اپنے رب نو مناندہ نا اکھیاں چوانسو بغا کے اکھیاں نو گسل دے کے پاک کر دے تیار کر دے کہ میں اپنے رب دا انہا اکھیاں نل دیدار کر لے اللہ اللہ نوجوان جڑے انہا اکھیاں نل گندیاں چنگیاں فلمہ نہیں ویندہ بے غیائی والے معاملات نہیں ویندہ کیوں نہیں ویندہ کہ میں انہا اکھیاں نل اللہ پاک دا دیدار کر لے اللہ اکبر ایک مومن بندہ دنیا تے تکلیفہ برداشت کر دے کس وجہ تو کہ میں اللہ پاک دا دیدار کر لے اللہ صبر کر دے تکلیفہ تھے اللہ اکبر کس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر حضرت نوح پیغمبر نے 950 سال اللہ پاک دی وحدانیت دا پیغام دیتا کس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر حضرت موسیٰ کو طور تے جان دے رہے کس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر میرے پیغمبر نے جناب اپنے گلے باغونہ نالو نرم و نازک دندان شہید کروا لے کس رب دا دیدار اس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر میرے پیغمبر نے گالیاں برداشت کی تھیاں میرے پیغمبر نے تانے تے میں نے برداشت کی تھے میرے پیغمبر نے اپنا جسم لہو لہان کروا لیا کس رب دا دیدار اس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر حضرت ابراہیم ہیں جب بالدیہ گندر چلے گئے نے کس رب دا دیدار اس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر اما آسیہ ہیں جب کر کے اپنے جسم دے اندر ہیں جب میکھاں ٹھکوا لیا پہاڑی تو ڈگ کے اپنی جان دا نظرانہ دے دیتا ہے شہادت وصول کر لئیے کس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر مائی معاشتہ 2 بچیاں سمیت گرم تیل اندر جناب والا چلی گئی ہے کس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر حضرت ابو بکر نے بڑیاں تکلیفاں برداشت کی تھیاں حضرت بلال نے گرم کولیاں تے لیٹنا گوارا کی تھا کس رب دا دیدار آل یاسر نے تن من دن فدا کر دیتا اپنے رب دے دیدار
دی خاطر کس رب دا دیدار حضرت خبیب سولی تے چڑھ گئے نے اپنے رب دے دیدار دی خاطر کس رب دا دیدار اس رب دا دیدار جس رب دے دیدار دی خاطر حضرت علامہ احسان شہید رحمت اللہ علیہ حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ بامب دا نشانہ بن گئے دنیا تو چلے گئے رب دے دیدار دی خاطر آگیا او ویلا جس ویلے نو بھی ویلے دا انتظار سی اللہ پاک اپنا دیدار کروان کے جنتیاں نو دعا کر اللہ میں نو تے تینو اپنا دیدار نصیب فرما دے اللہ اپنا دیدار کروان گے ہنج کر کے دیدار ہوئے گا اللہ تمام پردے نور دے سائٹ دے گھٹا دے گا اللہ جنتیاں نو اپنا دیدار جدوں کرائے گا تے جنتی دیدار کرن تو بعد کہن گے اللہ جنت دی کسے نعمت اندر اتنا مزہ نہیں اتنا لطف نہیں اللہ اتنا سکون نہیں کہ جتنا تیرے دیدار اندر اللہ مزہ ہے جتنا تیرے دیدار اندر سکون ہے اللہ جتنا تیری زیارت اندر لطف ہے اللہ پاک کئیاں نو روزانہ دیدار کروان گے کئیاں نو مہینے بعد کئیاں نو ہفتے بعد دیدار کروان گے آویر سونے ایڈی سونی جنت دا ذوق پیدا کر ایڈی سونی جنت دا شوق پیدا کر اگر جانا ہے کہ رب جنت دے دے پھر نیک عمال کر راتاں نو اٹھ کے اپنی رب دے نام کر دے دن نو جناب دن دیئے دن دے اجالے رب دے نام کر دے خالق کائنات دا قرآن فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ اللہ پاک فرما دینے اگر تو آلو جنت چاہی دیئے تو پھر نیک عمال کرو دنیا دی زندگی میرے نام لا دو قیامت والے دن جنت میں تواڈے نام لا دوں گا تے جنت ایسی ہوئے گی خالدین فیہا پھر وہ دے ہمیشہ ہمیشہ رہنا ہے وہ زندگی ختم ہونے والی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین